نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ واللہ یرزق من یشاء بغیر حساب۔ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ کرم کرنا کرم کرنا خدا را یا رسول اللہ۔ کرم کرنا کرم کرنا خدا را یا رسول اللہ۔ حشر میں بھی برم رکھنا ہمارا یا رسول اللہ۔ حشر میں بھی برم رکھنا ہمارا یا رسول اللہ۔ اجل آنے سے پہلے ہم کو بھی در پر بلا لینا۔ اجل آنے سے پہلے ہم کو بھی در پر بلا لینا۔ چمک جائے مقدر کا ستارہ یا رسول اللہ۔ چمک جائے مقدر کا ستارہ یا رسول اللہ۔ لٹایا ڈوبا سورج چاند توڑا توڑ کے جوڑا۔ لٹایا ڈوبا سورج چاند توڑا توڑ کے جوڑا۔ ہوا تھا آپ کا جس دم اشارہ یا رسول اللہ۔ ہوا تھا آپ کا جس دم اشارہ یا رسول اللہ۔ جاوید القادری کو ناز ہے تو ہے اسی پر ہے، عبادت پر نہیں ہے ناز، گر ہے تو
اسی پر ہے جاوید عبادت پر نہیں ہے نازگر ہے تو اسی پر ہے جاوید القادری عاشق تمہارا یا رسول اللہ جاوید القادری عاشق تمہارا یا رسول اللہ کرم کرنا خدا را یا رسول اللہ حشر میں بھی برم رکھنا ہمارا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن مجید فرقان حمید دا 18واں سپارہ سورت نور اور آیت نمبر 38 میں خطبے دے دوران تلاوت کیتی ہے، جدے وچ اللہ پاک نے ارشاد فرمایا لِيَجْزِيَهُمُ اللَّهُ أَحْسَنَ مَا عَمِلُوا۔ وہ کاروباری لوگ رزق حلال کمان دے دوران جس وقت اپنے کناں دے نال ظہر دی یا عصر دی یا مغرب دی یا عشاء دی یا فجر دی اذان سنتے نے، اپنا کاروبار موقوف کر کے اللہ دی بارگاہ وچ حاضر ہو جاندے نے، نماز نو پابندی دے نال ادا کردے نے، انہاں دا مقصد اور انہاں دا نظریہ اے ہوندا ہے لِيَجْزِيَهُمُ اللَّهُ، تاکہ اللہ تعالیٰ انہاں نو جزا عطا فرمائے، تاکہ خدا تعالیٰ انہاں نو اس دا بدلہ عطا فرمائے۔ کس دا بدلہ؟ ما عملو، احسن ما عملو، جو جڑا انہوں نے چنگا کام کیتا ہے، جڑا انہوں نے اچھا عمل کیتا ہے، یعنی بڑے بڑے اچھے عمل نے، لیکن اپنا ذاتی کاروبار چھڈ کے اللہ دی بارگاہ وچ حاضر ہونا، 5 وقت دی نماز ادا کرنا، اللہ فرماندا ہے احسن ما عملو، یہ بڑا اچھا عمل ہے، یہ بڑا سونا عمل ہے، یہ بڑا بہتر عمل ہے، یعنی اپنا کام چھڑ کے اللہ رسول دا کام کرنا بہت ہی اچھا عمل اور بہت ہی بہتر عمل ہے۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ چرز کیتا گیا یا رسول اللہ بہتر عمل کیڑا ہے؟ تو حضور علیہ السلام نے فرمایا کہ نماز نو اپنے وقت دے وچ ادا کرنا یہ بڑا اچھا عمل ہے، بڑا بہتر عمل ہے۔ فجر نو فجر دے ٹائم ادا کرنا، مغرب نو مغرب دے ٹائم، ظہر نو ظہر دے ٹائم، عصر نو عصر دے ٹائم دے وچ، عشاء نو عشاء دے ٹائم دے وچ ادا کرنا یہ بڑا بہتر اور اچھا اور افضل و اعلیٰ عمل ہے، اور اس عمل دی اللہ پاک انہوں نے جزا عطا فرمائے گا۔ لیکن اس تو علاوہ خدا فرماندا ہے وَيَزِيدَهُم مِّن فَضْلِهِ، اور خدا تعالیٰ اپنی طرفوں مزید اپنے فضل دے نال انہوں نے مالا مال فرمائے گا۔
جنہ ثواب نماز دا ملتا ہے اللہ پاک کو بھی عطا فرمائے گا، اور اس تو علاوہ خدا تعالیٰ اپنی شان دے مطابق انہوں نے مزید اپنے فضل دے نال مالا مال فرمائے گا۔ اگر کوئی بندہ ایک دیہڑی لاندا ہے تو انہوں ایک دیہڑی دی مزدوری ملتی ہے، اگر مالک دے کول 2 دیہڑیاں لاندا ہے تو مالک انہوں 2 دیہڑیاں دے پیسے دیندا ہے، اگر پورا مہینہ لاندا ہے تو مالک فیکٹری انہوں پورے مہینے دی تنخواہ دیندا ہے۔ اس طرح اج تک کدی بھی نہیں ہویا کہ کسی مالک نے اپنے مزدور نو آکھیا ہوئے لے تو میرے کارخانے دے وچ ایک دیہڑی لائیے تو میں تینوں 10 دیہڑیاں دا سلا دینا وا، تو میری فیکٹری دے وچ ایک مہینہ کام کیتا ہے تو میں تینوں 10 مہینیاں دی تنخواہ دینا وا۔ اس طرح اج تک کدی بھی نہیں ہویا کسی ادارے دے وچ، کسی فیکٹری دے وچ، کسی کاروباری ادارے وچ اس طرح نہیں ہویا۔ جنی کوئی دیہڑی لاندا ہے، جنہ کوئی کام کردا ہے، مالک فیکٹری انہوں اونی ہی تنخواہ دیندا ہے، انہوں اونی ہی مزدوری دیندا ہے۔ لیکن حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ کی ارشاد فرماؤندے نے، دنیا دیاں فیکٹریاں، دنیا دے کاروباری اداریاں دے وچ یا دنیا دے کاروبار کردیاں ہویاں دنیا دے بازاراں چ جا کے تو کام کرنا ہے تے تینوں کدی بھی ایک دے بدلے 10 دیہڑیاں نہیں ملیاں، ایک مہینے دے بدلے 10 مہینیاں دی تنخواہ تینوں کدی بھی نہیں ملی۔ تے میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ ارشاد فرماندے نے، کھٹ لے جو کھٹ کھٹنائی بندیا تے سودا اس بازاروں روز حشر دے جنت مل سی مولا دے درباروں، روز حشر دے جنت مل سی مولا دے درباروں۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ نے اللہ دے قرآن دی آیت مبارکہ دا ترجمہ فرمایا ہے۔ اللہ تعالیٰ قرآن پاک میں فرماوندا ہے، من بالحسنات فلہ عشر امثالها ومن جاء بالسیئۃ فلا یجزا الا مثلها۔ سارے آکھو ایک جیسی آواز آوے نا سارے دی۔ رب العالمین نے فرمایا، اے میرے پیارے محبوب علیہ السلام دے آئے امتیا، اگر تو ایک نیکی کریں گا میں تینوں ایک نیکی دا ثواب بھی عطا فرماواں گا، تو اس ایک نیکی دے بدلے خدا کی فرماندا ہے لیجزیہم اللہ احسن ما عملوا ویزیدہم من فضلہ واللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ فرماندا ہے میں اپنے فضل دے نال تینوں ایک نیکی دے نال 10 نیکیاں ہور عطا فرماواں گا۔ اے امت مصطفیٰ دی خوش نصیبی ہے نا۔ رب العالمین دی ذات بابرکات نے فرمایا، اے آخرت دا بازار ہے، او دنیا دا بازار ہے، دنیا دے بازار دے اندر تسی جنہ پیسہ خرچ کرو گے تو اونا سودا ملے گا، لیکن جدوں تسی اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضر ہوو گے
آخرت دے بازار وچ آو گے تے رب العالمین دی ذات بابرکات نے فرمایا میں ایک دے بدلے ایک نہیں عطا فرماواں گا، میں ایک دے بدلے دو نہیں عطا فرماواں گا، میں ایک دے بدلے ترے نہیں عطا فرماواں گا، میں ایک دے بدلے چار نہیں عطا فرماواں گا۔ اللہ تعالیٰ ایک مقام تے فرماندا ہے میں ایک دے بدلے 10 نیکیاں عطا فرماواں گا، تے ایک مقام تے خدا نے فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ ذو الفضل واللہ واسع علیم۔ اللہ پاک فرماندا ہے جڑے لوگ اپنی حلال دی کمائی دے وچوں، اپنی نیک کمائی دے وچوں، اپنی پاکیزہ کمائی دے وچوں اللہ دی راہ وچ خرچ کردے نے، انہاں دی مثال اس طرح میں مثل الذین ينفقون اموالهم، اللہ دی راہ وچ خرچ کرنے والے دی مثال تے اس طرح میں کمثل حبۃ انبتت 7 سنابل، جس طرح ایک دانہ زمین دے وچ بیجیا جاندا ہے، اس دانے دی وجہ تو 7 سٹے اگ جاندے نے تے ہر سٹے وچ فی کل سنبلۃ 100 حبۃ، او جڑا دانہ ایک بیجیا سی اس دانے دے نال 7 سٹے اگ دینے تے ہر سٹے وچ کی ہے فی کل سنبلۃ 100 حبۃ، او جڑا دانہ بیجیا سی او دانہ جڑا وے ایک بیجن دے نال 7 سٹے ہو گئے تے ہر سٹے وچ 1-2 نہیں بلکہ 100 دانہ ہوندا ہے۔ فی کل سنبلۃ 100 حبۃ، ہر سٹے وچ 100 دانہ وے، بیجیا کنا ایک دانہ بیجیا سی، ایک دانے دے بدلے خدا تعالیٰ نے 700 دانہ عطا فرمایا ہے۔ اے وے آخرت دی کمائی، اے وے آخرت دا ذخیرہ، اے وے آخرت دا سرمایہ۔ یہ کدیاں خوش نصیبیاں نے؟ اے امت مصطفیٰ دیاں خوش نصیبیاں۔ ذرا خوش ہو کے کہو نا سبحان اللہ۔ دے وچ ایک امت دا تذکرہ موسیٰ علیہ السلام نے پڑھیا اور اس امت دیاں بڑیاں خصوصیات پڑھیاں سن، بڑیاں خوبیاں پڑھیاں سن۔ انہاں خوبیاں وچوں، انہاں خصوصیات دے وچوں ایک خصوصیت ایک خوبی یہ بھی سی کہ یا پروردگار عالم میں تورات دے وچ ایک امت دا تذکرہ پڑھیا وے، وہ چھوٹا جہا عمل کرے گی یا اللہ تو انہوں ثواب پہاڑاں دے برابر عطا فرماوے گا۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا انا، اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا پیارے موسیٰ اے میرے آخری نبی آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت ہے۔ اے حضور علیہ السلام دی امت دی شان ہے، صدقہ حضور علیہ السلام دا یہ ساری امتوں وچوں بہتر تے افضل تے اعلیٰ امت ہے۔ رب العالمین نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ میرے محبوب علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو، تسی آدم علیہ السلام دی امت افضل ہو، تسی نوح علیہ السلام دی امت نالوں افضل ہو، تسی ابراہیم علیہ السلام دی امت نالوں افضل ہو، تسی یوسف علیہ السلام دی امت نالوں افضل ہو، تسی یعقوب علیہ السلام دی امت نالوں افضل ہو، تسی موسیٰ علیہ السلام دی امت نالوں افضل ہو، تسی عیسیٰ علیہ السلام دی امت نالوں افضل ہو۔ یا اللہ کیوں؟ اس واسطے خدا نے فرمایا اے میرے محبوب دا کلمہ پڑھنے والے ہو، میرا محبوب سارے نبیاں تو افضل و اعلیٰ ہے، تے جنہیں اعلیٰ نبی دا کلمہ پڑھ لیا وے وہ امت بھی اعلیٰ ہو گئی ہے۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ میرے
بھلے 313 یا 314 یا 315 رسول نے، انہاں رسولاں وچوں بعضیاں دے تے فضیلت حاصل ہے۔ آدم علیہ السلام تو کوئی افضل رسول ہے، نوح علیہ السلام تو افضل کوئی اور رسول ہے، حضرت عیسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام، ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، داؤد علیہ السلام، سارے نبیاں رسولاں پیغمبراں وچوں دیکھیا جاوے کوئی کسے تو افضل ہے، کوئی کسے تو افضل ہے، کوئی کسے تو اعلیٰ وے، کوئی کسے تو اعلیٰ وے۔ میرے تے تیرے آقا سارے نبیاں تو اعلیٰ نے، میرے تے تیرے نبی سارے رسولاں تو افضل تے اعلیٰ نے۔ میرے اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے اللہ دا قرآن سامنے رکھ کے قلم اٹھایا تے فیصلہ کر دیتا، سب سے اولا ہو اعلیٰ ہمار، سب سے بالا ہو اعلیٰ حضور دے نعت خواں بن جاؤ سارے، سب سے اولا ہو ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا بھی، سب دی آواز آئے، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ اس واسطے اسی اعلیٰ کیوں ہیں ساریاں امتاں تو؟ اسی اعلیٰ نبی دا کلمہ پڑھیا، ساریاں امتاں وچوں اسی افضل امت کیوں ہیں؟ اسی افضل نبی دا کلمہ پڑھیا ہے۔ تے جدوں اسی افضل نبی دا کلمہ پڑھیا ہے تے پھر امت مصطفیٰ نو خدا نے ایک شان ہور عطا فرمائی ہے دنیا دے اندر آن دے لحاظ نال، جس طرح ساڈے نبی آخری نے، ساڈے رسول بولو سارے بولو نا یار آخری نے، ایسے طرح حضور علیہ السلام دی امت بھی ساریاں امتاں تو آخری امت ہے، ساڈے نبی تو بعد کوئی نبی نہیں آئے گا، اس طرح حضور دی امت تو بعد بھی کوئی اور امت نہیں آئے گی۔ لیکن شان کی ہے حضور دی امت دنیا دے وچ آن دے لحاظ نال سب تو آخر ہے، لیکن جدوں یہ ساریاں امتاں جنت وچ جان گیاں، امت مصطفیٰ سب تو پہلے جنت وچ جاوے گی۔ اپنی تعریف سن کے کہہ دو نا سبحان اللہ۔ آج میں تہاڈی شان بیان پیا کرنا، پھر بھی منہ بند کر کے بیٹھے مل کے کہو سبحان اللہ۔ اپنی تعریف سن کے تو ہر بندہ خوش ہوتا ہے نا، لیکن تمہیں لگتا کوئی خوشی کو نہیں ہو رہی؟ نبی پاک علیہ السلام دا امتی ہونا ہے بڑا فخر اور بڑی خوش نصیبی ہے۔ دنیا میں آئے ہیں تے سب تے آخر تے، لیکن جدو جنت میں جاواں گے تے نال انشاءاللہ بھی کہو نا، ہاں سب تو آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی امتاں جنت وچ بعد جان گیاں، سب تو پہلے امت مصطفیٰ جنت وچ داخل ہوئے گی۔ تھوڑی جی دی وضاحت کر دوں، نبی پاک علیہ السلام دے ایک غلام دی شان ظاہر ہو جائے گی۔ روایات چاہتا ہے حضور علیہ السلام اپنی قبر مبارک وچوں جدو باہر تشریف لے آؤ گے تے میدان محشر دے وچ کی ہوئے گا؟ قہر قہار تے غضب جبار جوبن دیتے ہوئے گا، ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن، خوف سے ہر کلیجہ دہل جائے گا، اوڑھ کر کالی کملی وہ آ جائیں گے، حشر کا سارا نقشہ بدل جائے گا۔ اور سارے محشر دے میدان میں جننے بھی لوگ ہوں گے نا، آدم تو لے کے آخری قیامت تک آن والے، وہ سارے ڈردے ہوں گے، کمدے ہوں گے، جسم انہاں دے لرزہ برندام ہون گے، بڑیاں مختلف حالتاں انہاں دیاں ڈرن والیاں ہون گیاں،
لیکن جدوں حضور علیہ الصلوۃ والسلام تشریف لیاون گے تے ساریاں نو حوصلہ ہو جاوے گا، سوائے کافراں تو، سوائے مشرکاں تو، سوائے منافقاں تو، سوائے گستاخاں تو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت تو علاوہ پہلیاں امتاں نو بھی حوصلہ ہو جاوے گا۔ بخاری شریف دی حدیث پاک وچ آندا ہے، ترمذی شریف دی حدیث پاک وچ آندا ہے، مسلم شریف دی حدیث پاک وچ آندا ہے کہ سارے لوگ اکٹھے ہو کے باب آدم علیہ السلام کو جان گئے، بابا جی پیو نو پتراں نال بڑا پیار ہوندا ہے تے اج ساڈے اوتے رحم و کرم فرماؤ، ساڈی کوئی سفارش کرو۔ تے آدم علیہ السلام فرمان کے اذهبوا الی غیری، او نوح علیہ السلام کھلوتے جے، جاؤ نوح علیہ السلام دے کول، نوح علیہ السلام کو آؤ گے، نوح علیہ السلام تسی اللہ تعالیٰ دے پیغمبر ہو، تسی اللہ تعالیٰ دے رسول ہو، تسی اللہ تعالیٰ دے نبی ہو، تے اللہ پاک دی بارگاہ چ ساڈی شفاعت کرو۔ تے نوح علیہ السلام بھی فرمان گے اذهبوا الی غیری، او ابراہیم علیہ السلام کھلوتے جے، ابراہیم علیہ السلام دے کول آن گے، ابراہیم علیہ السلام فرمان گے اذهبوا الی غیری، او موسیٰ علیہ السلام کھلوتے جے، موسیٰ علیہ السلام کو آن گے لوگ، اے موسیٰ علیہ السلام کچھ مہربانی فرماؤ، تے موسیٰ علیہ السلام بھی فرمان گے اذهبوا الی غیری، او عیسیٰ علیہ السلام کھلوتے جے۔ آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دے کولوں ساریاں امتاں ہو کے آن گیاں، تے عیسیٰ علیہ السلام فرمان گے میں تو انہوں کسے وال بھیجدا نہیں، ہاں میں تو انہوں کسے وال لے جانا وا، میں تو انہوں کسے وال بولو لے جانا وا، آؤ میرے پیچھے پیچھے۔ 1,00,000 تے کئی ہزار نبیاں دیاں امتاں دا بڑا وڈا جلوس محشر دے میدان دے وچ عیسیٰ علیہ السلام دے پیچھے ہوئے گا، تے عیسیٰ علیہ السلام اگے اگے ہون گے، تو جدوں حضور علیہ السلام دی بارگاہ چ ساریاں امتاں دا جلوس آوے گا نا، تے نبی پاک علیہ السلام فرماندے نے میں اپنا سر مبارک سجدے وچ رکھ لواں گا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، جڑے ہولی کہندے نے وہ بالکل ہولی کہندے نے، جڑے اچھی کہندے نے بالکل اچھی کہندے نے، بھائی میں نا آواز برابر ہوئے سب دی ایک جیسے مل کے کہو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے فرمایا عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، اے میرے محبوب علیہ السلام تہاڈا رب تانوں ان قریب ایسے مقام دے اوتے سرفراز فرمائے گا جتھے اگے پیچھے سجے کھبے سارے محشر دے میدان دے وچ تہاڈی تعریف ہی تعریف کرن گے، تہاڈی صفت و ثنا کرن گے۔ نبی پاک علیہ السلام دی ہر پاسے تعریف ہی ہوے گی، انہوں کہندے نے مقام محمود۔ حضور علیہ السلام مقام محمود دے اوتے سرفراز ہون گے تے شفاعت دا تاج آپ نے پہنیا ہوئے گا، تے اللہ دی بارگاہ چ آپ فرماندے نے میں سجدہ کراں گا۔ وہ کیڑا سجدہ ہوئے گا؟ وہ سجدہ امت نو بخشوان دے واسطے ہوئے گا، امت دی بخشش دے واسطے سجدہ ہوئے گا، تے اللہ پاک فرمائے گا کہ اے میرے پیارے حبیب علیہ السلام از راستک، اپنا سر مبارک اٹھاؤ، اپنا سر مبارک اٹھاؤ، جس طرح کہو گے اسی طرح ہی کیتا جائے گا۔ ایویں امت مصطفیٰ دی شان، حضور علیہ السلام دی امت نو خدا تعالیٰ نے کنا مقام عطا فرمایا ہے۔ موسیٰ علیہ السلام نے تورات وچ پڑھ کے سچ فرمایا سی، چھوٹا جہا عمل کرن گے ثواب اللہ تعالیٰ پہاڑاں دے برابر عطا فرمائے گا۔ ثواب خدا تعالیٰ کنا عطا فرمائے گا؟ ایک عمل تنکے دے برابر کرن گے، تنکے دے برابر عمل کرن گے، ثواب اللہ تعالیٰ پورے درخت دے برابر عطا فرمائے گا۔ ہے پہلیاں امتاں وچوں کسی امت دی اس طرح دی مثال ہے؟ چلو میں ہن چند اس سلسلے چ میں مثالاں عرض کر جاواں، روایات پیش کر جاواں۔ تسی آندے ہو 5 وقت دی نماز پڑھدے ہو، تے سب دی خواہش ہے نا اسی مکے شریف جائیے، اسی مدینے شریف جائیے، اسی طواف کعبہ کریے، اسی حجر اسود نوں بوسے دئیے، اسی صفا مروہ دی سعی کریے، اور اسی آب زمزم پیے۔ ایتھے آب زمزم اسی پینے ہاں لیکن خانہ کعبہ نظر نہیں آندا، لیکن حاجی دی او کیفیت کیسی ہوئے گی جدوں آب زمزم پیندا ہوئے کہ تے سامنے حرم شریف دے وچ خانہ کعبہ خدا تعالیٰ دا گھر موجود ہوئے گا۔
اللہ تعالیٰ دا گھر ویخ ویخ کے ہون تے منہ ہوندا ہے نا کعبے والا، پھر خدا تعالیٰ دا گھر تے خانہ کعبہ بیت اللہ شریف ویخ ویخ کے اگر کوئی حاجی آب زمزم پیندا ہوئے تے کیسی وہ کیفیت ہوے گی؟ تے پھر مدینے شریف جدوں حاضر ہوئے تے نبی پاک نے صلاۃ والسلام دی ذات بابرکات دے اوتے ایتھے درود پڑھن دا بڑا مزہ ہوندا ہوئے۔ جدوں جمعے دی نماز ہوئی پڑھ دیو، جمعے دی نماز پڑھن تو بعد یا اور کوئی پروگرام ختم ہوندے آخر دوتے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یا نبی سلام علیکہ، جدو ایک گونج پیندی ہے نا مل جل کے سارے احباب اجتماعی طور تے حضوری بارگاہ ہدیہ درود و سلام پیش کر دینے تے کنا ایک مزہ ہوندا ہے، کنی کیفیت ہوندی ہے، ایک وجدانی کیفیت طاری ہو جاندی ہے، ایک روحانی کیفیت طاری ہو جاندی ہے۔ لیکن ظاہر مدینہ، ظاہر حرمین شریفین دا اس وقت کنا مقام ہوئے گا تے کیسی وہ دی کیفیت ہوئے گی جدو نبی پاک علیہ السلام دے قدمہ پاکاں والے پاسے حضور علیہ السلام دا دیوانہ کھلوتا ہوئے تے حضور علیہ السلام ہوتے پڑھدا ہوئے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، تے اوتھے جا کے درود و سلام پڑھن دا کوئی ہور ہی مزہ ہے۔ اللہ تعالیٰ تمہیں پڑھنا نصیب فرمائے، اوتھے جا کے درود و سلام پڑھن دا کوئی ہور ہی مزہ ہے۔ سب دی تمنا ہے، سب دی تڑپ ہے، سب دی آرزو ہے، لیکن ایک ہوندا ہے، ایک کام ہوندا ہے ریجنل، ایک ہوندا ہے او دے متبادل، ایک ریجنل ہوندا ہے، ایک او دے متبادل ہوندا ہے۔ دیکھو نا تھانے کچہریاں یا کسی دفتراں وچوں کسی ادارے وچ بندہ جاندا ہے، دفتر جاندا ہے، آندا جی اے تسی اپنے شناختی کارڈ دی فوٹو کاپی لے کے آؤ، اوتھے بھی اوتھے بھی اوتھے بھی اوتھے بھی ریجنل تے شناختی کارڈ دے کول ایک ہی ہوندا ہے نا، ریجنل کاغذ تے ایک ہی ہوندا ہے، لیکن ادوں دیاں کوئی فوٹو کاپیاں جدوں دتیاں جاندیاں تے کام ہو جاندا وے۔ وہ کئی کام ایسے نے وہ فوٹو کاپیاں تے ہی ہو جاندے نے، نہیں میری گل نہیں سمجھے تسی، کئی کام ایسے نے بولو فوٹو کاپیاں اتے ہی ہو جاندے نے، لیکن ایک ریجنل چیز ہوندی ہے، ایک فوٹو کاپی ہوندی ہے۔ میں مثال دیتی ہے تاکہ مسئلہ ذہن نشین ہو جاوے۔ ریجنل حج تے وہی ہے جنہ مکے شریف جا کے کیتا جاتا ہے، لیکن اللہ پاک دی ذات بابرکات نے اوریجنل حج دیاں سانو فوٹو کاپیاں ایتھے بھی بڑیاں عطا فرمائیاں جے۔ یار گل نو سمجھیا کرو نا، اوریجنل حج تے بولو ایک ہی ہے نا جڑا اوتھے مکے شریف جا کے کیتا جاندا ہے، لیکن اس ریجنل حج دیاں فوٹو کاپیاں خدا نے سانو ہر گھر دے وچ عطا فرمائیاں نے، ہر محلے وچ عطا فرمائیاں نے، ہر مسجد دے وچ عطا فرمائیاں نے۔ تے جے توجہ ہوئے تے سن لو، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ حضور علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 5 وقت دی نماز دے واسطے اذان سندا ہے، اذان سنن تو بعد نماز دی تیاری کردا ہے تے اپنے گھروں ہی وضو کر لیندا وے، ویسے تو سہولت مسجد وچ بھی وضو کرن دی ہے وے، حضور فرماندے ہیں جڑا بندہ اذان سندے ہیں ساری اپنے گھروں وضو کرے، بولو اپنے گھروں وضو کرے، اپنے گھروں وضو کر کے مسجد وچ آوے، آ کے سنتا پڑے گا، پھر فرض پڑے گا تو خدا کی عطا فرمائے گا۔ حضور علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد وچ آندا ہے تے گھروں وضو کر کے چلن دا انج حساب سمجھو جویں اپنے گھروں احرام بن کے ٹریا ہے۔ حج دا بولو اپنے گھروں احرام بن کے ٹریا ہے، حج دا عمرے دا اپنے گھروں احرام بن کے ٹریا ہے۔ جدو مسجد وچ آوے گا سنت رسول دے مطابق مسجد وچ داخل ہوئے گا اور آ کے سنتا پڑے گا، خدا انہوں عمرے دا ثواب عطا فرماوے گا۔ مسجد وچ آ کے سنتا پڑے گا نا تو خدا تعالیٰ انہوں عمرے دا ثواب عطا فرمائے گا، تے فرض نماز جماعت نال ادا کرے گا، خدا تعالیٰ انہوں حج دا ثواب عطا فرماوے گا۔ کنا ٹائم لگا وے؟ ریجنل حج کرن دے واسطے 5 دن لگدے نے، 8 ذی الحجہ، 9 ذی الحجہ، 10 ذی الحجہ، 11 ذی الحجہ، 12 ذی الحجہ، 5 دن ریجنل حج کرن دے واسطے 5 دن لگدے نے۔ ریجنل حج کرن دے واسطے 5 یا 5.5 گھنٹے فلائٹ وچ جہاز دے وچ لگ جاندے نے۔ ریجنل حج کرن دے واسطے لکھاں روپیہ خرچ کیتا جاندا ہے۔ ریجنل حج کرن دے واسطے سفر دیاں مشقتاں برداشت کیتیاں جاندیاں نے۔ ریجنل حج کرن دے واسطے
لیکن اس ریجنل حج دی فوٹو کاپی اگر کوئی بندہ حاصل کرے کہ اللہ تعالیٰ انہوں مہینیاں وچ نہیں، ہفتیاں وچ نہیں، دنوں وچ نہیں، بلکہ خدا تعالیٰ چند منٹاں دے وچ خدا تعالیٰ انہوں حج دا ثواب عطا فرما دیندا۔ کنیاں خوش نصیبیاں نے، کنیاں خوش بختیاں نے۔ پھر نبی پاک نے صلاۃ والسلام نے فرمایا تسی وضو جدو کر لیندے ہو، وضو کرن تو بعد جنی دیر تک تہاڈا وضو برقرار رہندا ہے، آدھا گھنٹہ، گھنٹہ، 2 گھنٹے، 3 گھنٹے، جنی دیر تک تہاڈا وضو برقرار رہندا ہے اونی دیر تک تہاڈے نامہ اعمال دے وچ فرشتے نیکیاں لکھدے رہندے نے۔ اے با وضو رہن دی فضیلت ہے۔ قرآن مجید فرقان حمید دا ایک حرف تسی پڑھو گے خدا تعالیٰ تانوں 10 نیکیاں ثواب دے طور تے عطا فرمائے گا۔ اور تسی قرآن پاک دی ایک سورت اخلاص 3 مرتبہ پڑھو، منٹاں وچ نہیں سکنٹاں وچ خدا تعالیٰ تانوں پورے قرآن پاک دا ثواب عطا فرما دے گا۔ ٹھیک ہے؟ تے جے بندہ ایک مرتبہ سورت یاسین پڑھ لوے، ایک مرتبہ بولو سورت یاسین پڑھ لوے، تے یاسین دی سورت پڑھن لگیاں زیادہ تو زیادہ 5 نہیں تے 7 منٹ لگ جاندے نے، 10 منٹ لگ جان گے۔ اے 10 منٹاں دے وچ اللہ تعالیٰ 10 ختمات قرآن پاک دا ثواب عطا فرماندا۔ لیکن ساڈے عملاں وچ کمی ہے، ساڈے اخلاص وچ کمی ہے، ساڈی خشیت وچ کمی ہے۔ نہ ساڈے قرآن وچ کسے شے دی کمی ہے، نہ ساڈے دین وچ کسے شے دی کمی ہے۔ ٹھیک ہے؟ قرآن پاک پڑھو، نماز پڑھو، صبح اٹھ کے اپنے والدین دی زیارت کرو، اللہ تعالیٰ ایک نظر دے بدلے ایک مقبول حج دا ثواب عطا فرماوے گا۔ بھئی ایک نظر ویکھن دے کتنا ٹائم لگدا ہے؟ بس 2 3 4 جنی مرتبہ دیکھو گے۔ ایک مرتبہ تسی اپنے والدین دے کول آئے ہو، اے ابو جی امی جی پانی لے لو، روٹی لے لو، فلانی شے لے لو، دوسرے پھیرے کوئی شے، تیسرے پھیرے کوئی شے، چوتھے پھیرے کوئی شے، 5ویں پھیرے کوئی شے، اور جننے پھیرے آؤ آ کے نالے خدمت کرو، نالے بار بار اپنے والدین دا دیدار کرو۔ صبح تو لے کے شام تک اگر کوئی 100 مرتبہ اپنے والدین دا دیدار کردا ہے، اللہ پاک انہوں 100 حجاں دا ثواب عطا فرماندا ہے۔ اور 100 حج بھی کیڑے جڑے مقبول حج نے۔ اور ایک حدیث پاک چاہتا ہے اس حج دا ثواب کون لکھدا وے؟ جڑا خانے کعبے دا حج کیتا جاندا ہے، اللہ دے فرشتے ہیں اس حج دا ثواب لکھدے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے والدین دا دیدار کردا ہے اس حج دا ثواب خدا خود کلمے قدرت دے نال لکھدا ہے۔ نیکیاں چھوٹیاں تے ثواب پہاڑاں دے برابر، نیکیاں چھوٹیاں تے ثواب بڑے بڑے وڈے درختاں دے برابر، نیکیاں تیلیاں دے برابر، ثواب درختاں دے برابر، نیکیاں ذریاں دے برابر، ثواب پہاڑاں دے برابر۔ تے پہاڑ بھی کوئی چھوٹا ہوندا ہے کوئی وڈا ہوندا ہے۔ نبی پاک نے صلاۃ والسلام نے فرمایا بعض نیکیاں ایسیاں نے اگر تسی نیکیاں کرو تے خدا تعالیٰ تانوں احد پہاڑ دے برابر ثواب عطا فرمائے گا۔ احد پہاڑ کو تو حساب لو، اللہ پاک تانوں اوتھے جا کے ویکھنا نصیب فرمائے، تانوں پتہ چلے گا کہ احد پہاڑ کوئی چھوٹا جہا پہاڑ نہیں، میلاں دے حساب نال وڈا پہاڑ ہے، کئی کلومیٹر لمبا پہاڑ ہے وہ، تو اس پہاڑ دے برابر اگر تانوں خدا تعالیٰ نیکیاں کرنیاں نصیب کرے تو پھر کنی خوش بختی ہے، کنی خوش نصیبی ہے۔ اس طرح ساڈے دین دے وچ اللہ پاک نے سانوں بڑیاں سہولتاں عطا فرمائیاں نے، بڑیاں سہولتاں بڑیاں آسانیاں عطا فرمائیاں نے، اور او آسانیاں پہلیاں امتاں نوں نہیں ملیاں۔ اسی ہن چھوٹا جہا اے بھی عمل نہ کریے تو پھر ساڈے نال بھی کوئی وڈا کوئی بد نصیب کوئی ہو سکتا ہے۔ کڈا بندہ وہ بد نصیب ہے جدے کول کھانا آیا ہوئے، بھوک بھی لگی ہوئے، کھاوے نہ، پیاس بھی لگی ہوئے، پانی اگوں دی لنگدا پیا، دریا چلدا پیا، نہر چلدی ہے پئی، لیکن پینا نصیب نہیں ہو رہا۔ اللہ تعالیٰ معافی دے، اللہ تعالیٰ معافی دے۔ کئی بیمار ایسے ہوندے نے نا انہاں دے کول لکھاں روپیہ ہوندا ہے، کروڑاں روپیہ ہوندا ہے، لیکن ڈاکٹراں پابندی لائی ہوندی ہے تو فلانی شے بھی نہیں کھا سکدا، تو فلانی شے بھی نہیں کھا سکدا، تو فلانی شے بھی نہیں کھا سکدا۔
تو جب بندہ تندرست ہوئے تو سب کچھ کھائی آتا ہے. اللہ تعالیٰ دی نعمتاں بولو ساریاں کھائی آتا ہوئے. بیمار بندہ ہوئے ڈاکٹر انہوں کہندے نے تو فلانی شے نہیں کھانی ہے, تو فلانی شے نہیں کھانی, تو فلانی شے نہیں کھانی. تو بندہ ترسدا ہوتا ہے کاش اللہ پاک مجھے تندرستی عطا فرمائے تو میں اے بھی شے کھاواں, میں اے بھی شے کھاواں, میں اے بھی شے. چیز کھانی نصیب نہیں کنوں جڑا بیمار ہے تے تندرست ہون دے باوجود جان بوجھ کے نہ کھاوے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں تسی جنت دے باغاں دے کولو گزرو تے پھر کچھ کھایا پیا کرو. اے خدا نے تانوں زمین دے اوتے جنتاں عطا فرمائیاں نے. صحابہ نے عرض کیتی یا رسول اللہ او جنت دے باغ کیڑے نے, او کیڑیاں جنتاں نے جنہاں دے کولوں اسی گزریے تے کچھ کھائیے پیے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دین سکھن سکھان دیاں جڑیاں محفلاں نے نا, اے تربیتی نشستاں جڑیاں اے درس قرآن تے درس حدیث دیاں جڑیاں محفلاں نے نا, اے جنت دے باغ نے. انہاں وچ آ کے بیٹھو, انہاں محفلاں وچ جو تانوں ملدا ہے او جنت دا فروٹ ہے, او جنت دا پھل ہے, او تسی حاصل کرو تے کھان تو مراد ہے انہاں تے عمل کرو. تے خدا تعالیٰ ایتھے تسی عمل کرو گے تے قیامت والے دن خدا تعالیٰ تانوں او حقیقت وچ جنت دا پھل عطا فرماوے. کھٹ لے جو کچھ کھٹنا ہی بندیا سودا اس بازاروں, روز حشر دے جنت ملسی مولا دے درباروں. اس شعر دا ایک مفہوم بھی سنو کہ اسی دنیا دے بازار سے جانے ہیں تے دنیا دا سودا خریدن دے واسطے ساڈیاں جیباں وچ 50,000 روپیہ, لکھ روپیہ, 2 لاکھ روپیہ, پتہ نہیں کنے پیسے ہوندے نے دنیا دا سودا خریدن دے واسطے. تے او بھی ایک عارضی, پتہ کو نہیں کس وقت فوت ہو جانا وہ. ٹھیک ہے, تے قرآن پاک دا کی فیصلہ ہو دے بارے کل من علیہا فان, ہر شے فنا ہون والی ہے, ہر شے ختم ہون والی ہے. یہ دنیا دی زندگی ختم ہونا والی ہے, لیکن وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ, وہ جڑی آخرت دی زندگی ہے نا وہ ختم نہیں ہو سکتی. پاویں کوئی جہنم وچ گیا, پاویں کوئی جنت وچ گیا, آخرت دی زندگی ختم نہیں ہوے گی. زندگی تے تاں ختم ہوے گی وہ جسم دے وچوں روح نکلے گی, تے روح تے جسم دے وچوں ایکو مرتبہ نکلنی ہے. بعد وچ محشر دے میدان وچ جدوں سارے اکٹھے ہونا ہے اس تو بعد تے پھر فیصلہ جدوں ہو جانا ہے, پھر جنتی جنت وچ, جہنمی جہنم وچ. اس تو بعد تے پھر موت بندے نو آنی کو نہیں. جڑا جنت دے وچ موت نہیں آنی, جڑا جہنم دے وچ انہوں موت نہیں آنی, جنہ مرضی عذاب ہوے. روح او دی مثال اگر دنیا تے ویکھنی ہوے نا ویکھ لو, ایک بندہ ایسا پیا ہویا بیمار ہے, اللہ تعالیٰ معافی دے, آخرت دے آخری گھڑیاں دے وچ اللہ تعالیٰ آسانیاں عطا فرماوے. جڑی آخرت تو دی منزلہ طے شروع ہون تو پہلے جڑیاں آخری گھڑیاں ہوندیاں نا بندے دیاں روح پرواز ہوندیاں, وہ بڑیاں اوکھیاں ہوندیاں نے. اللہ نہ کرے کئی ایسے بھی ہوندے نے 2 3 4 5 10 دن مہینہ کئی مہینے گزر جاندے نے, جان ہی نہیں نکلتی, روح ہی نہیں نکلتی, موت و حیات دی کشمکش وچ بندہ پھسیا رہندا ہے. ایتھے او دی حالت ویکھی نہیں جاندی, تے جہنم دے وچ جدوں جنمیاں جانا اوتھے تے موت ہی آنی کو نہیں, اوتھے تے روح نکلنی کو نہیں. اس واسطے او آخرت دی زندگی باقی دی زندگی ہے, تے دنیا دی چند روزہ زندگی واسطے اسی کنا سودا خریدنے ہاں, تے آخرت دی زندگی دے واسطے اسی کنا سودا خریدنے ہاں. توازن برابر ہے, حالانکہ توازن برابر نہیں ہونا چاہیے. دنیا دی زندگی دا جو سودا ہے وہ گھٹ ہونا چاہیے, آخرت دی زندگی دا سودا زیادہ تو زیادہ ہونا چاہیے, زیادہ تو زیادہ ہونا چاہیے. لیکن ساڈا صاحب پتہ کی اسی دنیا دے بازار جانے ہاں, جنہ دل کردا خرچ کرنے ہاں. بچے نوں بٹھا دیو کہ جگہ آرام دے نال, تے جس وقت آخرت دا بازار, مدرسہ آخرت دا بازار ہے, اے مسجد آخرت دا بازار ہے, کوئی اور ذکر و فکر دی محفل ہوئے آخرت دا بازار ہے, تے آخرت دے بازار وچ آ کے اسی آخرت دا سودا کنا کوئی خریدنے آوے. اللہ تعالیٰ کی ذات بابرکات نے یہ بڑیاں نصیحتاں قرآن پاک وچ ارشاد فرمائیاں نے, بڑے بڑے پوائنٹ نے, بڑیاں حکمتاں دے نال تے بڑے مختلف انداز دے وچ خدا تعالیٰ نے بندے نو متنبہ کیتا ہے. یا ایھا الانسان ما غرک بربک الکریم, اوے بندیا خدا دیا تینوں کیڑی شے نے تیرے اتے کرم کرن والے رب دی یاد تو غافل کر دیتا ہے. تے فکر کرنا چاہیے, غور کرنا